تسا اپنی عجز و انکساری دے نال میں کو رب آکھنا ہے میں کو بندہ آکھے سا لیکن گالے ہے جس وقت خدمت نوکری دا معاملہ آوجے والو خدمت اور نوکری دا جیڑا معاملہ اسی تیرے اماں دے ابے واسطے ہو سی حضور نے ارشاد فرمایا جیڑا بندہ قابل غور لفظ ہے بھی جیڑا بندہ رات کو اپنے ابا اپنی اماں دے بستر تے ونجدے انہاں دے نال مٹھی گالی علیندہ ہے انہاں کو کھلوامن واسطے انہاں کو گالی سنویندہ ہے منہ دے بچے دی گالی سنتے اپنے پوتر دی گالی سنتے اماں تے ابا خوش تھی وینن فرمایا زمین دے اتے اماں ابا خوش تھیندہ پیے لا مکانہ چھ رب خوش تھیندہ بیٹھے ٹھیک ہے نا صحیح گالے ہے یہ تھوڑے معاملے انہیں ہر بندہ انہا چیزاں کو نہیں سمجھدا لیکن وال میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں فرمایا علماء صلحاء گال لکھ دے ہیں کہ اگر خدمت کرنی ہے کہ ماں پہ ہو دی جیندے جی کرو ختم دے جناب کھیر دا گلاس بھی آیا پہ ہونے سیب بھی آیا پہ ہونے جناب فلانی شیف اے دا گال اے ہے اگر یہ چیزہ ختم تو پہلے ہوں دی زندگی دے اندر حکم خوائیاں بن رہا حکم پلا بنجہا فرمایا آج دے رکھن ڈالو وہ بہتر ہے یاد رکھا کرو ٹھیک ہے نا صحیح گزارش یہ ہے کہ جنہ دے اماں ابا ٹور گئے اللہ دا امر ہے اور جنہ دے جیوندے ہیں انہا واسطے یہ اعلان ہے کہ جو کچھ آج تو پہلے کر چکے ہوئے وہ ٹھیک ہے لیکن ماں پیو دے اندر وہ اللہ نے صفت رکھی ہے کریمی والی اللہ نے فرمایا میں بھی پالن ہار ہاں وہ بھی پالن ہار ہے میں رب ہاں وہ تواڈے مربی رب ہے مربی رب دا مطلب ہے کہ پالن والے میں رب ہو دے پلے نہ ہاں وہ ماں پیو ہو دے پلے نے اس واسطے انہوں نے عزت کی طرف رحمت والے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں حضور کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا لوگوں گالے ہے کہ جیڑا بندہ یہ چاہتا ہے کہ یار میری دعا قبول نہیں تھی پئی میرا ذہن بنتا ہے اتھو 100 میل دے اتے ایک اللہ دا ولی آیا بیٹھا ہے جڑا مستجاب دعوت ہے ایویں ہاتھ چاہے رب ہوں دی دعا کو رد نہیں کریں دا قبول کر گئے رحمت والے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام حکم ہے کہ 100 میل دا سفر نہ کر اگر اماں ابا یا دوہاں دے وچ دو ہے یا دوہاں دے وچ ایک اگر تیرے گھرے تے موجود ہیں میرے کریم آقا نے ارشاد فرمایا اٹھے ونجن دی لوڑ نہیں اپنے ابے کو آقا ابا دعا کر کریم آقا نے ارشاد فرمایا کہ اللہ دی رضا گولنا چاہندے ویتر پیو دی رضا دے چھے رب دی رضا ہے پیو دی رضا دے چھے رب دی رضا ہے اگر کوئی بندہ آدھے یار گالے ہی کہ میں تا منت مان بیٹھا حضور علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ ونجو اپنے گھران دے دوڑ ونجو ونجو جنت دی چوکھٹ کو بوسا دیو صحابہ حیران پریشان کی گئے اللہ دے نبی تو سفر میں دے جنت آسمانے دے ہوتے ہیں ہون حکم دے دے پہلے کہ جناب اپنے گھران جو ونجو ونج کے جنت دی چوکھٹ کو بوسا دیو میرے کریم آقا نے ارشاد فرمایا وال ونجو ونج دے اپنے جناب گھر دے ونج کے جنت دی چوکھٹ کو بوسا دیو میرے محبوب دے غلامہ نے ورد عرض کیتا حضور نے ارشاد فرمایا ونج کے ابے دی پیشانی کو بوسا دیو اماں دے قدمہ کو بوسا دیو جنت دی چوکھٹ کو بوسا دیو